والد صاحب مینو نا یہ جی گلاں سناندے رہندے سن تاکہ علم ایک وڈا خمار ہوندا تانوں پتہ. مینو کہندے سن حافظہ، میں کہا جی. کہنے لگے ایک بابا بڈھا ہویا تے انہاں دے گھر دی دیوار تے کاں آ بیٹھیا. وہ اپنے پتر کول پترا اینج کر کے کہندا پترا اے دیوار تے کی بیٹھیا؟ وہ کہندا ابا جی کاں. تھوڑی دیر بعد پھر پوچھتا ہے بابا اے پترا اے کی بیٹھیا؟ انہیں کہا ابا جی کاں. وہ پھر پوچھتا ہے ابا جی یہ کی بیٹھیا؟ وہ پترا کی بیٹھیا؟ کہنے لگا ابا جی تانوں سمجھ نہیں آندی، دسے جی کاں وے. تے کہندے نو بابا رو پیا. وہ کہنے لگا پترا تو نکا جیا سی، میں تینوں موڈے تے چک کے لے گیا باہر، انجا ہن کاں بیٹھے سی، تو میرے کو 100 واری پوچھا میں 100 واری جواب دیتا تے تو یارا تیسری واری تھک گیا. اینجے لوگ اج کل ماں باپ نال تے میرے والد صاحب کہندے سن ایک بندہ اپنے پیو نو چلیا پہاڑ تو دھکا دین. انہیں کہا کدھر لے جا رہے ہیں؟ انہیں کہا ابا جی تسی گھر وچ آرام نہیں کرن دیندے، میں تانوں اج پہاڑ تو دھکا دینا ہے. کہندے نو بابا کہنے لگا پترا کیڑے پہاڑ تو؟ انہیں کہا فلانے تو. انہیں کہا نہ فلانے تو نہ دیویں، فلانے تو دے. انہیں کہا کیوں؟ انہیں کہا میں اپنے پیو نو اتھوں دھکا دیتا سی. میرے آقا نے فرمایا، صحیح حدیثاں وچ موجود ہے، فرمایا ہر گناہ دی سزا اللہ مؤخر کر دے گا، دنیا تے نہیں دے گا، قیامت یا معاف فرما دے گا. فرمایا جنہیں ماں باپ دی نافرمانی کیتی نا، جب تک اللہ دنیا تے انہوں سزا نہیں دے گا انہوں موت نہیں آنا. ہاں جی لوگ اپنی ماما نو کہندے بھونک دیاں. ہاں جی پیو نو پتہ نہیں کی بکواس کر رہے ہیں لوگ. تے جڑے ماں باپ، میں تو نہیں سمجھ سکتا تواڈے وچ کوئی گستاخ بیٹھیا جیو جا مرضی ہوے ماں باپ جتیاں میرے اس حالت جی. میری سفید داڑھی سی، میری والدہ ایتھے لاہور آئے تے انہوں نے مینوں غصے ہو کے کہنے لگے میں تو جاندا ہے چانڈ میں مار. میں کہا جی چانڈ دا مزہ نہیں آنا، جتی مارو. ماما جتیاں نہیں مارتی. آس پہ کہنے لگے میں تینوں جتی تو نہیں مارنی. تو میں نماز لیٹ کر دیا تو کہنے لگے اے نماز نہیں ہے پڑھی. اور میں جی پڑھنا میں پڑھیا کہ تسی پڑھے ہو؟ کہنے لگے میں پڑھی ہوئی تھا نا لیکن نمازاں ویلے نہیں ہونیاں. اے تو مولوی تینوں پڑھایا کس نے؟ تمہیں دس یہ گل مینوں ماں ہی کر سکتی کائنات. ہاں جی اس حالت جی تینوں مولوی بنایا کس نے؟ لیکن میں ہوں اٹھ کے کہاں جی میری دنیا نعرے لاندی خادم حسین رضوی زندہ باد استاد العلماء تے میری ماں مینوں یہ کی کر رہی. میں کہا اے کائنات اقبال دی ماں مری نا تے اقبال رویا. اقبال کہنے لگا ساری دنیا مینوں کلندر لاہوری تے کہے گی، مصور پاکستان شاعر مشرق تے کہے گی، لیکن بالی ہن مینوں کسے نہیں کہنا. بالی مینوں کہنے والی دنیا تو چلی گئی. او میری ماں ہی سی صرف کائنات. اپنے ماں باپ دی عزت کرو. ماں باپ دے کولوں بددعاواں لے کے لاکھ کوئی پیراں کول تویز لوے او جی حضرت جی بڑے حالات خراب ہیں. میں آکا ماں پیو دی خدمت کرو. اے میرے آقا نے فرمایا عطا ایک وقت آئے گا عطا رجل امراتہ وحق امہ، لوگ اپنی زنانیاں دی اطاعت کرن گے، ماں باپ دی نافرمانی کرن گے. وعدنا صدیقہ واقصا اباہو، لوگ یاراں نو قریب کرن گے، ماں پیو نو دور کر دین گے. کہنے گے ابا جی آپ بیٹھو ادھر، میرے دوست بیٹھے، آپ ادھر کمرے میں بیٹھے، ادھر بیٹھے. یعنی خلل پا دیتا بابے نے. پینٹ پائے ہوئے دو دوست آئے، بڈھا بابا تہ بند بدے ہوئے آ گیا پیو پتر دے کمرے تے کہندا ابا جی تسی ادھر بیٹھو بیٹھو بیٹھو، ادھر میرے یار بیٹھے. میں کہا کیڑے تیرے یار؟ اے بابے دے تہمت دا ہی کمال ہے، پھٹے ہوئے کپڑیاں دا تینوں ایڈا پڑھا کے تے پینٹ پوا دیتی. آج بابا اس قابل بھی نہ رہا کہ تیرے کمرے جا کے تیرے یاراں نال بیٹھ جائے، کیونکہ تیری توہین ہو گئی. بابے تے تہ بند بدیا تو پینٹ پائی. واپس آؤ حضور دے دین دی طرف واپس. میں جڑی آیتاں پڑھیاں نے دی تشریح تے بہت لمبی چوڑی. آخری ماں باپ ماں دے نافرماناں نال لوگ ماں نال بہت نافرمان ہیں اج کل بہت. ایک صحابی نے اعلی حضرت بریلوی لکھیا، ایک صحابی حضور دی بارگاہ وچ آئے، عرض کیتی حضور میں اپنی ماں نو موڈے تے چاہ کے حج کرایا ہوں. میں اے جے تتے علاقے چوں آیا بھائی گوشت بھی سٹیا جاندا تے او بھی بھج جاندا. میں اس نو موڈے تے چاہ کے حج کرائے، سارے ارکان میں